لم يكن له كفوا أحد قل هو الله أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا مولانا محمد وصحابة سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. یا اللہ نماز عشاء تو بلا کے ہوں تک میرے مولا تیرے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کیتا میرے مولا اس تلاوت قرآن مجید تو لے کے یا اللہ علامہ صاحب دے بیان تک بلکہ درود و سلام تک اگر دے اندر کوئی کمی پیشی ہوئی تو میرے مولا حضور دا صدقہ معاف فرما. میرے مولا اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما. یا اللہ حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ میرے مولا اس بستی تے اس محلے تے اپنا اس محفل پاک دا صدقہ اپنا کرم و فضل عطا فرما. اس آبادی دے اندر اس یا اللہ کوئی گھر دے اندر بیمار ہے تو یا اللہ انہیں شفا عطا فرما. یا اللہ اس محفل پاک دا صدقہ یا اللہ ہر مسلمان دی پریشانی نو دور فرما. میرے مولا حضور علیہ الصلوۃ والسلام دی آل پاک دا صدقہ میرے مولا میرے بھائی محمد تنویر صاحب دے والد صاحب دنیا تو چلے گئے صدقہ حضور دے والدین ان کی کامل بخشش فرما. ان کو جنت میں اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما. ان کی قبر کو روشن و منور فرما. حضور علیہ الصلوۃ والسلام کی زیارت نصیب فرما. میرے مولا جتنے میرے دوست دور دراز سے چل کے آئے ہیں کوئی بیگم کوٹ تو آیا ہے کوئی کوٹ عبد المالک تو آیا ہے کوئی کسی جگہ تو آیا ہے میرے مولا سب دا آنا جانا اپنی بارگاہ میں قبول و منظور فرما. میرے مولا سب دیا دلی نیک خواہشات میں اپنی بارگاہ قبول و منظور فرما. میرے مولا قرآن و حدیث کے مطابق علامہ صاحب نے بیان کیتا ہے میرے مولا انہاں دے یا اللہ علم دے اندر یا اللہ اور اضافہ فرما. یا اللہ انہاں دی صحت والی زندگی عطا فرما. شان و شوکت والی زندگی عطا فرما. میرے مولا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ میرے مولا تمام پوری امت نو حضور علیہ الصلوۃ والسلام دی نبوت میرے مولا پہلا دین دی توفیق عطا فرما. حضور دے نال پکی تے سچی محبت عطا فرما. یا اللہ زندگی حضور دے نام تے گزارن دی توفیق عطا فرما. یا اللہ تینو تیرے نبی دا واسطہ جے آخری وقت ہوئے تو حضور علیہ الصلوۃ والسلام دی زیارت ہوئے تے میرے مولا روح پرواز ہوندی ہوئے. میرے مولا ہر مسلمان دی آخرت اچھی بنا او دی موت اچھی بنا. یا اللہ جو بے نمازی نے انہوں نے 5 وقت نماز پڑھنے کی توفیق عطا فرما. یا اللہ جو حضور علیہ الصلوۃ والسلام دے عشق دے اندر زندگی نہیں گزار رہے میرے مولا انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دے میرے مولا مرتبے دی یا اللہ شعور عطا فرما. انہوں نے حضور دا شعور عطا فرما. حضور دے نال پکی تے سچی محبت عطا فرما. میرے مولا جتنے میرے دوست بیٹھے ہیں نا تعلق رکھنے والے جنہاں دے والدین دنیا تو چلے گئے نے تینوں حضور دے والدین دا واسطہ یا اللہ ماہ مبارک مہینہ ربیع الشریف دے مہینے دا واسطہ میرے مولا سب دے والدین دی یا اللہ بخشش فرما. سب نے جنت اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما. یا اللہ جنہاں دے والدین حیات نے تینوں حضور دے والدین دا واسطہ میرے مولا انہاں دی تندرستی صحت والی زندگی عطا فرما. انہاں دی اولاداں نو اپنے ماں باپ دے نال حسن سلوک دے نال پیش آن دی توفیق عطا فرما. میرے مولا تیری بارگاہ سے التجا کر رہے ہیں دعا کر رہے ہیں میرے مولا ساڈے تے اپنا کرم و فضل عطا فرما. میرے مولا سانو اسی طرح حضور علیہ الصلوۃ والسلام دی محفلاں سجان دی توفیق عطا فرما. میرے مولا مجید پارک دی جڑی مرکز بنیا میرے مولا انجمن غلام مصطفیٰ جدی صدارت جناب بھائی ملک محمد ندیم صاحب کر رہے ہیں میرے مولا اس انجمن غلام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حفاظت فرما. یا اللہ انہاں نوں دین دا خدمت کرن دی توفیق عطا فرما. حضور دی نبوت پہلا دین دی توفیق عطا فرما. میرے مولا جتنے اس وزن دا حصہ نے نائب صدر جناب بھائی شباز صاحب اور خزانچی جناب بھائی محمد ظاہر صاحب اور بھی جتنے نام یاد نے جنہاں دے نہیں یاد میرے مولا سب دے گھراں دے اندر اپنی رحمت اپنا کرم عطا فرما. یا اللہ انہاں نے انجمن غلام مصطفیٰ نال پیار کیتا میرے مولا تو انہاں دے گھراں دے نال پیار فرما. یا اللہ ہر طرح دی پریشانی سے محفوظ فرما. یا اللہ زندگی شان والی عطا فرما. موت ایمان والی عطا فرما. میرے مولا اسی تیری بارگاہ تے انتظار کرنے ہیں جو مانگ سکیں وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے وہ بھی عطا فرما. جنہاں نے یا اللہ دعا واسطے مینوں آکھیا ہے انہاں دی دعاواں نو قبول و منظور فرما. بالخصوص جنہاں نے میرے مولا اولاد نرینہ نہیں عطا کیتی اس ماہ مبارک مہینے دا صدقہ میرے مولا انہاں نے انتجا کیتی ہے دعا واسطے کیا میرے مولا انہاں نے نیک صالح اولاد عطا فرما. نعمت بھی عطا فرما رحمت بھی عطا فرما. میرے مولا جنہاں کو رحمت انہاں نو نعمت عطا فرما
جنہاں کو نعمت اور رحمت عطا فرما، جنہاں کو کچھ بھی نہیں یا اللہ دوئیں عطا فرما۔ میرے مولا تو رحمان بھی ہے، تو رحیم بھی ہے، تو کل شان قدیر بھی ہے، تیری ذات اعلیٰ، تیرا مقام اعلیٰ، تیری شان اعلیٰ۔ میرے مولا اپنی شان دے مطابق ساڑھے حال تے رحم فرما، یا اللہ اپنی شان دے مطابق ساڑھے حال تے رحم فرما۔ یا الہی دکھا دے وہ مدینہ کیسی بستی ہے میرے مولا جہاں دن رات تیری رحمت برستی ہے۔ یا الہی بحق محمد رسول ہم گناہگاروں کی دعا کو کرو قبول۔ یا الہی تو سخی سخی تیرا دربار ہے، کر کرم کر دے تو بیڑا پار ہے۔ اور صلی اللہ تعالیٰ خیر خلقہ سیدنا